پر یاد رکھیں آجے یہ کوئی عام بچہ نہیں، یہ میرے حسین پتر دا بیلی ہے۔ اے حسین ابن حیدر تو شہید کربلا ہے، اے حسین ابن حیدر ذوق آ جائے، اے حسین ابن تو شہید کربلا ہے۔ مل کے پڑھیے، اے حسین ابن تو شہید کربلا ہے، تو علی کا جگر گوشہ، تو نواسہ مصطفیٰ ہے، اے حسین ابن حیدر تو شہید کر، اے حسین ابن حیدر دین نبی پہ واری اکبر نے بھی جوانی، دین نبی پہ واری اکبر نے بھی جوانی، عباس نے بھی اپنے بازو کٹا دیے ہیں، اے حسین ابن حیدر تو شہید کر، مل کے اے حسین ابن۔ تھوڑی دیر بعد اتنا سپیکر بند ہو جانا ہے تے کم از کم جڑے باہر پھر دے انہوں پتہ لگے مسجدے بندے بیٹھے نے، اے حسین ابن تو شہید کر، ہے حسین ابن حیدر تو شہید کربلا۔ اللہ تعالیٰ دی حمد و ثنا تو بعد درود لا محدود امام الانبیاء محبوب کبریا شبی اسراد دولہا رحمت دو عالم شفیع معظم بے کسان دے کس بے بسان دے بس آقا نامدار مدنی تائیدار آخر زمان نبی حضرت سیدنا محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وصحابہ وبارک وسلم دی بارگاہ بے کس پناہ دے اندر درود و سلام دا نظرانہ عرض کرنے تو بعد جگر گوشہ بطول نواسہ رسول لخت جگر حیدر کرار حضرت سیدنا امام حسین رضی اللہ تعالی عنہ آپ دی بارگاہ دے اندر ہدیہ تبریک پیش کرنے تو بعد انتہائی واجب الاحترام بزرگوں دوستوں بھائیوں ساڑھے علاقے دے مرکزی خطیب پاکستان حضرت علامہ مولانا حافظ محمد رمضان صاحب نقشبندی مدہ ذلہ العالی آج دی اس نورانی روحانی محفل پاک دے بانی عاشق رسول محترم المقام چودھری غلام مصطفیٰ بٹی صاحب دیگر جتنے مہمان آنے گرامی تشریف لے آئے دوست احباب تشریف لے آئے السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ گرامی قدر حضرات گل ہو ہوندی جڑی موقع دی مناسبت نال کیتی جائے۔ سب تو پہلی بات یہ ذہن وچ رکھنا سالانہ ختم ہوئے سالانہ عرس ہوئے جمعرات دا ختم ہوئے گل سب ایک ہی ہے، ایدہ مطلب ہے ایصال ثواب کرنا۔ ایدہ مطلب کی ہے ایصال ثواب کرنا۔
اپنے کسی فوت شدہ نو ثواب پہنچانا، اور اگلا جملہ ذہن چ رکھنا، عقیدے دی بات ہے اور بڑی پلے بنن والی۔ جنہ لوکاں نو ساڈے ثواب دی ضرورت نہیں، جس طرح کہ امام حسین پاک، وہ لوگ پہلے ہی بخشے ہوئے نے، پہلے جنت دی اعلی مقام وچ نے، پھر انہاں نو ثواب ایصال کیوں کیتا جاندا ہے؟ اس واسطے کیتا جاندا ہے کہ یا اللہ انہاں دے درجے اور بلند کر تے انہاں دے صدقے ساڈے بھی گناہاں دی معافی عطا فرما دے۔ باقی رہ گناہگار، انہاں نو واقعی ساڈے ثواب دی ضرورت ہے کہ اسی انہاں نو ثواب بھیجیے۔ باتقاضا بشریت، دنیا تے رہندیاں ہویاں ہر انسان کو غلطی کوتاہی ہو جاندی، اس واسطے نبی پاک علیہ السلام نے فرمایا میت قبر دے اندر انج غوطے کھاندی جویں کوئی بندہ نہر دے پانی وچ غوطے کھاندا ہے۔ قبر والی میت تمنا کر دی اپنے بھائیاں والوں، برادری والوں، عزیز و اقارب والوں، دوستاں یاراں والوں، ماں پیو والوں، الغرض ہر مسلمان والوں میت تمنا کر دی کہ کاش کوئی ہوئے جڑا سانو ثواب دے وے، سانو غوطیاں تو آرام آ جائے۔ گل دی سمجھ آ رہی ہے؟ کاش کوئی سانو ثواب دین والا ہوئے، سانو غوطیاں تو سکون تے امن تے چین مل جائے۔ تے جدوں پھر کوئی انہوں نے اصالِ ثواب کردا ہے، سرکار نے فرمایا انہوں نے غوطیاں تو امن تے چین آ جاندا ہے، تھلے پھولاں دیاں سیجاں وچ جاندیاں۔ امام علی مقام سیدنا امام حسین رضی اللہ تعالیٰ عنہ، کون حسین ہے؟ ایک او مٹی ہے جیڑی نبی پاک دے جسم نو چوم رہی ہے۔ بڑی توجہ چاہواں گا، بڑی توجہ۔ اے بات نہیں کہ میں اپنی مسیتے بہ کے تقریر کر رہا تے تواڈے سر دے اتوں لنگ دی جائے، گفتگو سنو توجہ نال۔ ایک او مٹی ہے جیڑی میرے نبی دے جسم نو چوم رہی ہے اور قیامت تک چومدی رہے گی۔ امام نبہانی نے جواہر البہار چ لکھیا، او مٹی نو اللہ نے اینیاں شاناں دتیاں نے کہ عرش اعظم تمہیں اچا درجہ رکھ دیے۔ ہن میں تواڈے کولوں پوچھنا چاہنا، جیڑی مٹی نبی پاک دے جسم نال لگے مس ہوئے، نبی پاک دا جسم چومے، وہ تا عرش اعظم نالو اعلی ہوئے، تے جس حسین نو مصطفیٰ نے فرمایا ہوئے حسین منی و انا من حسین، اوے لوگو مٹی تے رہ گئی مٹی، حسین میرے وچوں ہے تے میں حسین دے وچوں ہاں۔ حسین میرے بچوں ہیں، میں حسین دے بچوں ہاں۔ یا اللہ، یا رسول اللہ، ساڈے ماں باپ تواڈے قدماں تے لکھ واری صدقے جان، کروڑاں خطیب تواڈی عظمت تے شان تے قربان۔ سونیاں اے نانیاں وچوں دوترے تاں ہوندے نے، نانیاں وچوں دوترے تاں ہوندے نے کہ نہیں ہوندے؟ ایڈے ڈھلے نہ بولو، مینوں تقریر بھول جائے دی، میں بڑی محنت کرنا تقریر تے۔ بولو نانیاں وچوں دوترے، نانیاں وچوں دوترے ہوندے نے۔ کدے انج وی ہویا ہے کہ دوترے وچوں نانا ہوئے؟ میں پوچھنا چاہنا، عالم دین دی موجودگی اندر حضرت آدم علیہ السلام تو لے کے حضرت عیسیٰ روح اللہ تک تمام نبی، تمام رسول کسے دعویٰ نہیں کیتا میرا دوترا میرے وچوں ہے پر میں دوترے دے وچوں ہاں۔ تسی گل سمجھی نہیں؟ آکو سبحان اللہ۔ کوئی گل نہیں، کوئی گلاں بریک ہوندیاں نے، ابتدا وچ کرنیاں پیندیاں نے۔ کوئی نبی ایسا نہیں، کوئی رسول ایسا نہیں جن نے دعویٰ کیتا ہوئے میرا دوترا میرے وچوں، میں اپنے دوترے دے وچوں۔ کسے نبی نے دعویٰ نہیں کیتا۔ جے دعویٰ کیتا ہے تے آخر زمان نبی محمد مصطفیٰ نے کیتا ہے۔ کیوں؟
جویں نبیاں وچ میرے نبی جیسا شان والا نبی کوئی نہیں، جویں رسولاں وچ میرے نبی دی شان والا رسول کوئی نہیں، ایویں نبیاں دے گھراں وچوں میرے نبی دے گھر دی شان والا کوئی گھر نہیں، رسولاں دے گھراں وچوں ایہو جی شان والا کوئی گھر نہیں۔ سمجھو بات میں کی سمجھانا چاہنا۔ اللہ اکبر کبیرہ۔ حسین میرے وچوں، میں حسین وچوں۔ لو جی جملہ پڑھنا چاہنا۔ 10 محرم تک یہ جملہ سمجھ کسے نو نہیں آیا، صرف حسین و منی، حسین میرے وچوں، یہ نہیں سمجھ آندی رہی، پر وَأَنَا مِنْ حسین یہ جملے دی سمجھ کسے نو نہیں سی آئی۔ 10 محرم دا سورج طلوع ہویا، امام عالی مقام سید الشہداء امام حسین رضی اللہ عنہ آپ نے تن من تھن سب کچھ قربان کر کے دسیا۔ میرے مصطفیٰ نانے پاک نے صحیح فرمایا سی وَأَنَا مِنْ حسین، اج نانا دوترے دے وچوں ہیں، اج نانا دوترے دے، پھر میں کیوں نہ کہاں اللہ اللہ نبی کا گھرانہ، اللہ اللہ۔ کوئی مشکل کلام نہیں پڑھ رہی، اللہ اللہ نبی کا گھرانہ، اللہ اللہ۔ جڑا نبی دی آل نال پیار کردہ ہے زبان ہلا کے پڑھے گا اللہ اللہ نبی کا گھرانہ، یہ گھرانہ ورا الورا ہے، اللہ اللہ۔ میں ہاتھ جوڑ کے آکھاں میرے منہ والے 100 واری ویکھو، توجہ تہاڈی میرے والے ویکھیا ہی ہونی ہے، پر زبان بھی لاؤ، 5 شیر دا شیر نہ لاؤ، چھٹاکی زبان بھی لاؤ، نبی دی آل دا ذکر ہے، اللہ اللہ نبی کا گھرانہ، یہ گھرانہ ورا حسنین اس میں اور فاطمہ ہے، حسنین اس میں اور فاطمہ ہے، اس گرانے میں مشکل کشا ہے۔ ایک بات حضرت علی دی کرنا چاہنا، ایک بات فاطمہ پاک دی کروں گا، پھر انشاءاللہ حضرت امام حسین سے پہنچاں گا۔ کون علی ہے؟ گھر بیٹھے سکی روٹی بھی کھان، سکی روٹی خشک روٹی کھان پہ 2 بندے ملنے واسطے آئے، تے روٹی کھاون دا انداز کی ہے، روٹی توڑ دینے ٹوٹدی نہیں، گھر پکھیاں دی ٹھنڈیاں ہواواں تھلے بہ کے 3 ٹائم روٹی کھا کے نماز نہ پڑھنا، کیا یہ دین نال زیادتی نہیں؟ یہ شریعت نال زیادتی نہیں؟ بے خلی ایڈا وار بندہ کردا ہم علی والے، میں کیا علی دی سیرت دیکھو کتنی سونی آ، روٹی توڑ دے پہنے، روٹی اتنی خشک سکی ہے روٹی ٹوٹتی نہیں پئی، بڑی مشکل توڑ کے لقمہ منہ چپاندے نے، پھر چباندے نے تے بڑی دیر بعد لقمہ چبا کے اندر لے جاندے نے۔ پرونے آئے، انہوں نے ویکھیا تے بڑے پریشان ہو گئے، کہنے لگے یا علی معاف کرے آج ایک سوال ہے، فرمایا جنہیں سوال مرضی کرو، علی جواب دے منا سے تیار ہے، تہاڈا کام ہے سوال کر دیا جانا، علی پاک دا کام ہے جواب دیا جانا۔ علی پاک نے سوال سنیا، انہوں سوال کیتا، بولے کہنے لگے ہن تا سکی روٹی بھی تہاڈے کولوں نہیں ٹوٹدی پئی تے نہ کھادی پئی جاندی ہے، بڑی مشکل کھا رہے ہو، جیڑا او خیبر دا دروازہ توڑیا سا جی او کیویں توڑیا سی؟ جملہ تہاڈے سر دے اوتوں لنگ گیا، میں دوبارہ پڑھنا، شان علی ہے تے میں سنی، میرا باپ سنی، میری ماں سنی، میرا دادا سنی، میرا پردادا سنی، سانو کٹی سنیاں نے پائی ہے، کنا وچ دانا سنیاں نے دتیاں نے، سن سنی دی زبان تو شان دیا۔ سوال کیتا، کہنے لگے یا علی روٹی ٹوٹدی نہیں پئی، اتنی سخت سکی ہے،
چبان دیو چبائی نہیں جا رہی تے او دروازہ خیبر جڑا 70 بندہ نہیں سی اکھاڑ سکیا او تسی اکلیاں نے کیویں اکھاڑ دیتا سی؟ بولو گے سبحان اللہ؟ بولو بولو۔ حضرت مولا علی مولا کائنات رضی اللہ تعالیٰ عنہ آپ نے جملہ فرمایا، آپ نے جواب چنا بندیاں نے ارشاد فرمایا میرے کولوں پوچھن والے او دروازہ خیبر کیویں اکھاڑیا سی؟ فرمایا اودوں عشق رسول دی اگ لگی ہوئی سی، ادو عشق رسول دی اگ لگی ہوئی سی، ادھروں جہاد دا جذبہ دل وچ آئے سی، ادو ایمان دی طاقت آئے سی، ایمان دی طاقت آئے سی، ادو جذبہ جہاد دی قوت آئے سی، ادو نبی دے دین دی خاطر تن من دھن قربان کرن دی واری آئی سی۔ حضرت امام فخر الدین رازی رحمت اللہ علیہ آپ نے جملہ لکھیا کمال کر دیتی۔ حضرت امام رازی فرماندے نے لوگو علی پاک نے دوجا جواب دیتا وہ سوال کرنے والیو میں دروازہ خیبر اپنے طاقت دے منال نہیں سی اکھاڑیا، میں تے قوت ربانی نال توڑیا سی، قوت ربانی دے نال دروازہ خیبر اکھاڑ دیتا سی۔ اللہ اکبر کبیرہ۔ کون؟ فاطمہ۔ توجہ چاہواں گا نبی کریم علیہ السلام نے فرمایا لوگو فاطمہ تو بدا تم منی، فاطمہ میرے جسم دا ٹکڑا ہے، فاطمہ میرے جسم دا، فاطمہ میرے جسم دا، فاطمہ میرے جسم دا ٹکڑا ہے۔ سونیا صرف فرمایا صرف ٹکڑا نہیں، واہیا قلبی، فاطمہ تے میرا دل ہے، فاطمہ میرا تائیں میں پڑھدا ہوں نا دل مصطفیٰ دا چین تے قرار فاطمہ، دل مصطفیٰ دا چین تے قرار فاطمہ، مولا علی دے گھر دا شنگار فاطمہ، مولا علی دے گھر دا شنگار فاطمہ، بیٹے شہید باپ نبی اور آپ طیبہ۔ ہن بولی آؤ جلے شہادت شروع ہو گئی پھر ہر اکھ وچ آنسو ہونا ہے تے نہ میں تانوں دعوت دینی تے نہ میں پھر تانوں کہنا کیا کو سبحان اللہ۔ بیٹے شہید باپ نبی اور آپ سیدہ، دل مصطفیٰ دا چین تے قرار فاطمہ، دل مصطفیٰ دا چین تے قرار فاطمہ، مولا علی دے گھر دا شنگار فاطمہ۔ میرے مصطفیٰ کریم علیہ السلام نے فرمایا لوگو فاطمہ میرے جسم دا ٹکڑا ہے، واہ یا قلبی، فاطمہ میرا دل ہے، فاطمہ میرا دل ہے، فاطمہ میرا دل ہے، فاطمہ میرا دل ہے۔ آدھرا سن میرے محبوب علیہ السلام دی شہزادی دا مقام اے جدے سر دے والا نو کدے سورج دیاں کرنا نے نہیں تکیاں۔ ایک دن ویلا آیا امام الانبیاء علیہ السلام رو رہے نی، حضرت فاطمہ حضور دی بارگاہ چاہیاں، عرض کر دیا نے بابا روندے کیوں بیجے،
میرے محبوب علیہ السلام نے فرمایا میری بیٹی فاطمہ رون دی وجائیں وے اس واسطے رونا پیاں میاں اس واسطے رو رہی وا مینوں میری امت گناہگار یاد آندی پئی ہے مینوں میری گناہگار امت یاد آندی پئی ہے اے گناہاں دے پہاڑ ہو جان گے گناہاں دیاں پنڈاں ہو جان گیاں میری امت گناہگار یاد آ رہی ہے سجدہ پا کر کیتی بابا پریشانیاں چھڈ دیو میں بھی رب دی بارگاہ وچ دعا کراں گی اس امید دے نال یا اللہ میری دعا تو کدے رد نہیں کیتی یا اللہ میرے ابے دی امت دی حق وچ بھی میری دعا قبول کر لے کون فاطمہ او فاطمہ جڑی سارے جہان دیاں عورتاں دی سردار فاطمہ ہے سونی امام حسین بیٹھے ہوتے آکو سبحان اللہ اچھا بولو سبحان اللہ اے بھی سارے بولو سبحان اللہ خطیب دی نظر ہر بندے دے چہرے تے ہوندی کون کی سوچ رہا ہے کی کر رہا ہے کنا کو سن رہا ہے لیکن میری عادت نہیں کہ مائک اگے بیٹھ کے میں اشارہ کر کے تو ہی بول بولنا انہیں جن دے نصیب رب نے چنگے کیتے نا ایک دن نا نبی کریم علیہ السلام بازار چ پلنگن تو جو ہے تہاڈی حضور بازار چ پلنگن سرکار نے ویکھیا چند بچے بازار وچ کھیل رہے ہیں کھیلن والے بچے تے سارے کھیل دے پیسن پر ایک وچ ایسا بچہ سی جنہوں نبی پاک نے اشارہ کیتا کدی کدی کلیاں بہ کے تہجد دے ٹائم اٹھ کے دعا مانگ لیا کرو سونیا مدینے والیا کدے سانوں بھی اشارہ کر دے نا کدے سانوں بھی اشارہ کر دے نا تے فارسی والے کہندے نے گناہگار سیاہکار میں شفاعت یا رسول اللہ ایک کو لفظ بولنا ہے یا رسول اللہ سیاہکار میں گناہگار میں شفاعت یا شفاعت یا سینے جو آواز آوے شفاعت یا شفاعت یا شفاعت یا رسول اللہ خراب و خیسے حال میں شفاعت یا سرکار کائنات علیہ السلام دی بارگاہ چو بچہ ان کندہ دل کردہ ہے اشارہ مصطفیٰ کرن اشارہ میرا نبی فرمائے تے بندہ جاوے نا میرا نبی تے درختہ نو اشارہ کرے درخت ٹور پہندے نا میں حدیثہ پڑھ سکنا وقت نہیں اور میرا عنوان نہیں میرا نبی تے پتھرہ نو اشارہ کرے پتھر بولنا شروع کر دیں میرا نبی تے سکیاں کھجوراں نو چاہوے تے ہریاں کر دے وے میرا نبی چاہوے یہودی دی داڑھی تے ہاتھ لا کے چٹے والا نو سیاہ کالا کر دے میرا نبی چاہوے تے پنجاں انگلاں وچوں پنجابے رحمت دیاں ناراں پانی دیاں جاری کر دے میرا نبی چاہوے تے پہاڑ سونے دے بن کے نال ٹرنا شروع کر دے اللہ اکبر بچے نو زور اشارہ کیتا بچہ قریب آیا سرکار نے نا چہرے تو پسینہ صاف کیتا اپنی چادر نال بولو بولو سبحان اللہ اپنی چادر مبارک دے نال او چادر جنہوں قرآن آکھے یا ایوہ المزمل یا ایوہ المدثر اس چادر پاک دے نال حضور نے بچے دا پسینہ صاف کیتا امام الانبیاء علیہ السلام نے بچے نو چکیا بچے دا متھا چومیا
بچے دا متھا چومیا۔ امام الانبیاء علیہ السلام نے بچے نو سینے لا لیا، سارے بچے اکٹھے ہو کے کول آ گئے، مدینے دے تاجدارا تو تے ہر ایک تے اینا کرم کرنا ہے، پر اس بچے تے خاص کرم کیوں؟ وجہ لے سنتے ایمان دادا۔ امام الانبیاء علیہ السلام نے فرمایا پترو صحیح آنکھیں آجے میں ہر بچے نال بڑا پیار کرنا وا، بڑی محبت کرنا وا، ہر بچے دے نال میں بڑے پیار دے نال پیش آنا وا، بڑے سلوک نال پیش آنا وا، پر یاد رکھیں آجے یہ کوئی عام بچہ نہیں، یہ میرے حسین پتر دا بیلی ہے، اے میرے حسین پتر دا بیلی ہے، میرے نواسے حضرت امام علی مقام امام حسین دا اے یارے اے یارے اے یارے اصلاں نال کہ نیکی کریے وہ تا نسلاں تک نہیں بھول دے۔ امام الانبیاء علیہ السلام نے فرمایا اے میرے حسین پتر دا یار ہے، میرے پتر حسین دا بیلی ہے۔ امام الانبیاء علیہ السلام دی بارگاہ وچ بچیاں نے عرض کیتی سونیا ساڈے ماں باپ تواڈے قدماں تو لکھ واری صدقے جاون، آقا کیویں دی ایندی تے حسین دی یاری ہے، کیویں دا انہاں دوں دا پیار ہے۔ میرے محبوب علیہ السلام نے فرمایا لوگو میں اپنی اکھاں نال ویکھی آئے اے بچہ میرے حسین پتر دے قدماں تے لگن والی مٹی نو صاف پیا کردا۔ لکھن والا لکھ گیا، حوالہ بڑا خاص ہے، آن دی ریکارڈ نہیں دینا، جے کدے کوئی پوچھے گا تو پھر انشاءاللہ کتاب کھول کے سامنے کرا۔ امام الانبیاء علیہ السلام نے فرمایا اے بچیو میرے غلاموں میں ویکھی ہیں اے بچہ میرے حسین پتر دے قدم صاف پیا کردا ہے، قدم صاف پیا کردا ہے، پھر جڑی قدماں نو چوم کے اترن والی مٹی ہے اپنے ہتھاں تے لے کے او مٹی نو چومدا پیا سی۔ میں تیرے کو پوچھنا چاہنا جامعہ مسجد غوثیہ وچ بیٹھن والے آ ذرا جملہ دل دی تختی تے لکھ لینا، حسین ابن علی او دے قدماں تو حسین ابن علی جدے قدماں نہ لگن والی مٹی اے بچہ صاف کر دے، او دے تے نبی نو پیار آندا تے جڑا گج وج کے پڑے یا حسین ابن علی تیرا زمانہ یاد ہے، اے حسین ابن علی تیرا زمانہ، اے حسین ابن تیرا زمانہ یاد ہے۔ اللہ اکبر کبیرہ، جدے دل وچوں آواز آوے حسین تیرے قدماں تے ساڈے بچے قربان، ساڈیاں بیٹیاں قربان، ساڈیاں بیویاں قربان، ساڈی نسل قربان، ساڈی اصل قربان۔ ہن سن کون حسین جڑا مدینے دے اندر پیدا ہویا، پٹی میرے نبی نے آپ دتی ہے، او دا نام امام حسین، جدے کناں دے اندر اذان میرے نبی نے آپ پڑھی ہے، او دا نام امام حسین، جڑا نبی دیاں زلفاں نال کھیڈدا رہیا او دا نام امام حسین، جڑا آقا دے کندیاں تے لیٹدا رہیا او دا نام امام حسین، جڑا نبی دی زبان چوسدا رہیا او دا نام امام، او بولی او دا نام امام حسین۔ اپنی مسجد وچ خطاب پیا کرنا وا تاں اچھی بولو دا نام امام، جڑا نبی دی زبان چوسدا رہیا او دا نام امام، جنہوں نبی زبان چوساندے رہے او دا نام امام حسین، جڑا نبی کریم علیہ السلام جنہوں حضور سونگ دے رہے تے فرماون مینوں جنت دی خوشبو آندی ہے او دا نام امام
جڑا کربل دی اندر تتی ریت اتے 18 سال دا پتر کو ہاندا او دا نام امام او جنے 6 مہینے دا علی اصغر قربان کیتا ہے او دا نام امام اچا بولو دا نام امام حسین جدے سامنے عباس علمدار دے بازو کٹے گئے او دا نام امام جدے سامنے عون بن علی قربانی ہو گئے او دا نام امام جدے سامنے ابو بکر بن علی قربانی ہو گئے او دا نام امام حسین جدے سامنے عثمان بن علی قربانی ہو گئے او دا نام امام اگلا جملہ ذرا سینے چو آواز آنی چاہیے او جدے واسطے میرا نبی منبر چھڑ کے کھڑا ہو جاندا ہے او دا نام امام او دا نام امام او دا نام امام مردہ آباد مردہ آباد جدے واسطے میرا نبی منبر چھڑ کے کھڑا ہو جائے میں کہاں اٹھیا ہاں اس مقام پہ اٹھنا میرے نبی دی سنت ہے کدے دھیان کرو نا جمعے والے دن خطیب 2 خطبے کیوں پڑھدا ہے کدے توجہ کرو علمی بات کر رہے ہیں جمعے والے دن خطیب 2 خطبے کیوں پڑھدا ہے ایویں میرے آقا خطبہ پڑھ دے پیسا تے امام حسین آ گئے تے سرکار نے نا منبر تو اٹھ کے حسین نو چکیا پھر میرے نبی کریم منبر تے بیٹھے پھر خطبہ دیتا اے تاں خطیب 2 خطبے پڑھ دئی ایک واری پڑھ کے بیٹھ جاندا پھر کھڑا ہو کے پڑھدا کون حسین ہے میرے مصطفیٰ نے فرمایا لوگو میرے نال پیار کرو تے نال ہی فرمایا میری وجہ تو میرے حسین نال پیار کرو میری وجہ تو میرے حسین نال پیار کرو جڑا میرے حسین نال پیار کرے گا انہیں میں محمد نال پیار کیتا ہے جڑا میں محمد نال پیار کرے گا گویا انہیں خدا نال پیار کیتا ہے تے جڑا خدا نال پیار کرے گا جنت چ میرے نال ہوئے گا عظمت آل نبی بھول نہ جانا لوگوں عظمت جندے ہاتھ سلامت نے دوویں ہاتھ چالو حسین دا نام لے لو قیامت والے دن ہاتھ گواہی دین گے یا اللہ حسین دے نام تے کھڑے ہوئے سا عظمت آل نبی بھول نہ جانا لوگو جنہ دے بھی ہاتھ نہیں چاہے میں ویندا پیا اس کے حسین سوندے پہ ہو عظمت آل نبی بھول نہ جانا عظمت آل نبی بھول نہ جانا نہ جانا عظمت آل نبی بھول نہ دیکھنا غیر کی باتوں میں نہ آنا فرشتہ اجل جو سنی کا تعارف پوچھے تے کہنا کیے یہ گدائے در زہرا ہے بتانا لوگوں زبانہ ہلالو نیکیاں کمالو یہ گدائے در زہرا ہے میں تے جمعے وچ اللہ نے مادیاں نو آکھیا سی کہ میرا جملہ لکھ لو مرنا ہر ایک نے میں بھی مر جانا جدو میرے مرن دی خبر تانوں ملے تے میرے جنازے نال جایا جے تے جے کوئی تانوں پوچھے نا کیندے جنازے نال آئے ہو اے نہ آکھیا جے رضوی صاحب جنازے نال نہیں انج آکھیا جے یہ گدا ہے در زہرا ہے
زہرا